بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ ہن میں خطاب دے واسطے دعوت دینا ساڑھے لاہور تو آئے ہوئے مہمان فاضل نوجوان آواز خوشلہان جناب حضرت مولانا عبدالرؤف ربانی صاحب انشاءاللہ اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ مولانا عبدالرؤف ربانی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعد خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا وقال النبي صلى الله عليه وسلم إذا أحب أحدكم أن يحدث ربه فَلْيَقْرَئِ الْقُرْآنَ۔ عزیز دوستو، بزرگو، بھائیو، اللہ پاک دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء امام الہدا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار لا تعداد درود و سلام دیاں بارشاہ ہون۔ تسا احباب الحمدللہ مغرب دی نواز تو بعد بڑے بڑے علماء اکرام دے خطابات سماعت کر چکے ہو۔ در حقیقت اج دا پروگرام ہے تکمیل قرآن کانفرنس، یعنی تواڈے اس گاؤں دا بچہ حافظ اجمل حیات بن محمد خضر حیات حافظہ اللہ، جس بچے نے اللہ دے فضل و رحمت دے نال مکمل قرآن پاک اپنے سینے اندر محفوظ فرما لے ہے۔ یہ اتنا بڑا تمغہ ہے، اتنا بڑا تمغہ، دنیا دیاں ڈگریاں ایک پاسے ہون، دنیا دے عہدے منصب ایک پاسے ہون، کتے پی ایچ ڈی ڈگری پکڑ لو، کتے ایم اے انگلش کر دے نظر آنگے، بڑیاں بڑیاں ڈگریاں حاصل کرنے والے نظر آنگے، لیکن توجہ میرے ایک ایک جملے نو ضائع نہیں کرنا۔ توجہ، کائنات دیاں ساریاں ڈگریاں مل جان، قرآن دی سورہ فاتحہ دا مقابلہ نہیں ہو سکتا۔ اتنی عظمت والی کتاب ہے قرآن پاک، اور ایک قرآن دی عظمت جو میں آیت پاک تو صحاباب دے سامنے پڑھی ہے نا، تمہید نہیں، میری تقریر ابتدا اندر شروع ہے، تسی عشاء دی نماز بھی پڑھنی ہے، زیادہ ادمیس اندر نہیں۔
اللہ پاک اپنے قرآن اندر فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ، با برکت ہے مالک کائنات دی ذات جس رب کائنات نے اپنے بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے فرقان نو قرآن نو نازل فرمایا ہے۔ قرآن دا دوسرا جو کہ نام ہے فرقان، یعنی اللہ نے اپنے بندے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل کیتے ہیں۔ ہن ستوں کی دے اندر رہنے والو اے تواڈا پروگرام اختتام وال جا رہے ہیں تے ذرا میں تواڈے موضوع دے مطابق چند باتاں کرنا چاہنا۔ ہن بڑے بڑے علماء کرام قرآن دیاں تلاوتاں کردے نے، بچے قرآن حفظ کردے نے اور قرآن نو گھراں اندر پڑھدے نے۔ آیا کہ رب نے قرآن نو نازل کیتا ہے، اس قرآن نو نازل کرن دا مقصد کیا ہے؟ اے قرآن نو نازل کرن دا مقصد کیا ہے؟ مقصد نو بھی تے سمجھنا چاہیے نا۔ دنیا اندر جو بھی کسی چیز نو ایجاد کیتا جائے ان دی اصل بنیاد بعد اندر رکھی جاندی ہے، پہلے ان دا پس منظر بندے دے ذہن اندر ہوندا ہے فلاں چیز میں بنا رہے ہیں، اس چیز تو فلاں فلاں فائدہ اٹھایا جائے گا۔ تے قرآن اللہ پاک نے نازل فرمایا، انہوں بھیجن دا مقصد کی تے اللہ نے آپ ہی اپنے قرآن اندر فرما دیتا ہے سونیا اپنی امت نو کہہ دیو میں رب نے قرآن اس وجہ تو نازل کیتا ہے لیکون للعالمین نذیرا، تاکہ اے جڑے میرے دنیا اندر رہن والے بندے میں رب دی ذات تو ڈر جان۔ سمجھ آ رہی کہ نہیں؟ ہن بولن دی تے سخت مینوں پتہ کوئی نہیں، تسی انہیں مولوی ہنڈا لینے۔ خیر قرآن نازل کرن دا مقصد کیا ہے کہ میرے تیرے دل اندر اللہ دا انشاءاللہ حوصلہ کرو، میں دعا کرانگا اللہ دا ڈر پیدا ہو جائے۔ قرآن نازل کرن دا ہی مقصد ہے۔ اور اس قرآن دا مقام کیا ہے؟ آؤ میں ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھ کے پھر میں اپنا بیان شروع کران۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا احب احدکم ان یحدث ربہ، دوسری روایت کے مطابق ان ینادی ربہ فلیقرأ القرآن، توجہ کرو تہاڈا ایمان تازہ ہو جائے۔ آقا فرماندے نے جس میرے امتی دا دل کردا ہے نا کہ میں ڈائریکٹ اپنے رب نال گلاں کراں، کندے نال او کرنا چاہندے جے کہ نہیں؟ اب بولو فلیقرأ القرآن، آقا فرماندے نے جندہ دل کردا ہے میں ڈائریکٹ اپنے رب نال گلاں کراں، او میرے امتی نو چاہیدا ہے قرآن او پڑھدا جائے، قرآن دیاں تلاوتاں او کردا جائے، انجی سمجھے کہ اپنے رب نال ہی گلاں کردا جا رہے ہیں۔ لے ہون میں اپنی تقریر اندر قرآن زیادہ پڑھنا ہے تاکہ اللہ نال گلاں کر لی اینڈ تے ادھی رات دا ویلا قریب ہے، گلاں کرنا چاہندے ہو نا؟ او بندہ کڈیاں قسمتاں والا ویکھو نا، اج دا کوئی عہدے والا دنیا دے عہدے والا کسے دی کہ گل بات ہو جائے نا جی میرے یار وزیر نال گل ہے، اب میری فلاں مشیر نال گل بات ہے، اون دے پیر زمین تے لگدے ہی کوئی نہیں، فلاں نال میری بات ہے، فلاں نال میری بات ہے۔ لیکن قسمتاں والےو او بھاگاں والےو، اس نوجوان اس بزرگ اس میری ماں بہن دی عظمت دے کیا کہنے کہ جڑے گلاں باتاں کر رہے نے تے اپنے عرشاں والے الہ نال کر رہے نے، کندے نال کر رہے نے؟ رب نال کر رہے نے۔ اور اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جندہ دل کردا ہے کہ میں اپنے رب نال گلاں کراں او کی کرے؟ کی کرے؟ قرآن پڑھے، اپنے رب نال گلاں کر رہے ہیں۔ تے آؤ میں رب دا قرآن پڑھنا چاہنا، قرآن دی عظمت، قرآن دا مقام اور قرآن پڑھن والے دا مقام کیا ہے؟ اے رب ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر۔ آج ذرا ہمت
کرو ہمت تواڈے آن دا مل پہ جائے اللہ فرماندے نے با برکت میں رب دی ذات ہے عرشاں والے رب دی ذات با برکت ہے قائم تے دائم رہن والی ذات ہے دنیا دیاں حکومتاں ختم ہو جان گیاں بڑے بڑے بادشاہ آئے تے بڑے بڑے آن گے جدو دنیا تو جان گے بادشاہت بھی ختم ہو جائے گی لیکن ستو کی دے اندر رہن والے جس رب ذوالجلال دی بندگی میں تے تو کرنے اور رب ہمیشہ تو زندہ ہے تے زندہ ہی رہے گا کائنات دیا بادشاہت ختم ہو جان گیاں بولو رب کائنات دی بادشاہت ختم ہون والی نہیں ہون والی اللہ لا الہ میں پہلے کیا رب نال گلاں کرنیاں نے میں قرآن پڑھنا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ فرماندے نے میں رب قائم تے دائم رہن والا نہیں سمجھے تے آؤ پھر میں سادہ لفظ اندر سمجھا دیواں بڑے قیمتی جملے نیا کلام بڑے قیمتی جملے تواڈے زیر نظر کرنا چاہنا کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ ہر نبی کی یہی صدا لا الہ الا اللہ میں پڑھنا لا الہ تسی مل کے پڑھنا الا اللہ یہ تو دی گواہی ساریاں دی مل کے پہ جائے کبھی نہ مٹنے پائے گا لا الہ ماشاءاللہ سما بن گیا نا جاگن گئن چلا ذرا ایک اور میں ریکویسٹ کرنا ادھر لے ساتھی ذرا سامنے آ جاؤنا زیادہ گردن میرے کو نہیں موڑ دی ذرا سامنے قریب جنہ ہوگے ہو جو ماشاءاللہ نیڑے نیڑے ہو جاؤ انشاءاللہ مل پہ گیا جلسے دا اللہ تعالیٰ جس حافظ قرآن پاک حفظ کیتا ہے اللہ پاک انہاں دے کار اندر مال جان اندر اللہ اس بچے دے دل اندر قرآن دی محبت تے قرآن دا عمل پیدا فرما دے ہن بھولنا نہیں کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ ہر نبی کی یہی صدا لا الہ تاں بلا رہے ہیں قیامت والے دن دور و دیوار بھی گوائیاں دین گے اے مسجد دے پنکھے تے کھڑکیاں بھی گوائیاں دین گیاں اللہ ستو کی دی جامعہ مسجد ابراہیم دے اندر لوگ ادھی رات تک تیرا قرآن سن دے رہے تے تیری توحید دے ترانے پڑھ دے رہے تے جدو رب نو کیا جائے گا اللہ تیری توحید دی گواہی دین دے رہے تے اللہ فرمان گے میرا تے وعدہ ہی دنیا اندر میں اپنے نبی نال کر رہا ہے جڑا میری توحید نو سینے نال لائے گا میں رب جنت دا حقدار بنا دیاں گا کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ ہر نبی کی یہی صدا لا الہ الا اللہ ارض و سما اور شمس و قمر جو کچھ بھی آتا ہے نظر سب کچھ ہو جائے گا فنا لا الہ جنہوں سمجھ آ رہی بولو لا الہ الا اللہ کسی نے تپتے انگاروں پر کسی نے تیغ کی داروں پر کسی نے سولی پہ چڑھ کے کہا کسی نے سولی پہ چڑھ کے کہا لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ وہی تو سب کا داتا ہے اسی سے اپنا ناتا ہے
وہی تو سب کا داتا ہے، اسی سے اپنا ناتا ہے، اور کسی سے لینا کیا، لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا، لا الہ الا اللہ ہر نبی کی یہی صدا، لا الہ۔ رب تا اپنے قرآن اندر کہہ رہے ہیں تبارک الذی بابرکت اور رب دی ذات نزل الفرقان علی عبدہ، جس رب نے اے قرآن تے اے فرقان اپنے بندے آمینہ دے لال دے سینہ پاک تے نازل کیتا ہے۔ اللہ قرآن اتارن دا مقصد کیا ہے؟ فرمایا لیکون للعالمین نذیر، اے دنیا کائنات دے لوگوں، میں رب نے قرآن اس وجہ تو نازل کیتا ہے تاکہ لوگاں دے دلاں اندر تقوی آ جائے، میں رب دا ڈر آ جائے۔ ایکو ذرا کٹاؤ، سادہ آواز کھولو، ایکو کٹاؤ۔ اور میرے تواڈے پیرو مرسی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے القرآن شافع و مشفع، اے میری امت دے لوگ قرآن سفارش کرے گا۔ جڑا بندہ دنیا اندر قرآن پڑھ دے، قرآن دیاں تلاوتاں کر دے، اپنے سینے پاک اندر قرآن نو محفوظ کر دے، قرآن نو یاد کر دے، آقا فرماندے نے القرآن شافع و مشفع، اے دنیا دے لوگو قرآن سفارش کرے گا، رب کائنات قرآن دی سفارش قبول کرے گا، اور پڑھن والے نو اللہ جنت دے داخلے عطا کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تائیں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، اے میری امت دے لوگو قرآن بھی کثرت نال پڑھاں گا، پیغمبر دیاں حدیثاں بھی کثرت نال پڑھاں گا۔ آقا فرماندے نے اے دنیا اندر زندگیاں گزارنے والو اقرا القرآن، اے میری امت دے لوگو قرآن پڑھیا کرو، قرآن دیاں تلاوتاں کریا کرو، فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ، اے قرآن پڑھیا کرو، قرآن دیاں تلاوتاں کریا کرو، قیامت والے دن جتھے ماں باپ اپنی اولاد دے کم نہیں آن گے، رشتے دار اپنے بیلیاں سجنا دے کم نہیں آن گے، جتھے کوئی کسے دے کم نہیں آئے گا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قرآن پڑھن والا، قرآن دیا تلاوتہ کرن والا، اللہ ذوالجلال قیامت والے دن قرآن بندے دی سفارش کرے گا، اللہ پڑھن والے نو جنت دے داخلے عطا کرے گا۔ قرآن پڑھن والے نو اللہ جنت دے داخلے عطا کرے گا۔ کنی عظیم کتاب ہے، کنی عظیم، تائیں اللہ پاک اپنے قرآن اندر فرما رہے ہیں تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ دنیا کائنات دے لوگ ماشاءاللہ ماشاءاللہ، بلے بلے، ساڑی جماعت دے بڑے عظیم خطیب اور مسلک اہل حدیث سے جن جان حضرت مولانا قاری وقاص احمد فاروقی حافظہ اللہ جلوہ گر نے انہاں دا آخری مفصل خطاب ہوئے گا، اور انہاں دے نال ساڑی جماعت دے بڑے عظیم شاعر نے، میری مراد شاعر توحید و سنت، شاعر اسلام مولانا عبدالعظیم ربانی حافظہ اللہ انشاءاللہ تعالیٰ کلام سنان گے، شیخ سیرت بیان کرن گے، سنو گے نا؟ کرو کرو حوصلہ کچھ نہیں ہوندا، سنو گے نا انشاءاللہ العزیز؟ ہے جتے جاندار خطاب ہونے والا ہے، اللہ تعالیٰ تہاڈا مل بیٹھنا قبول فرمائے۔ قرآن کتنی عظمت والی کتاب ہے، میں ہن ذرا کلوز کراں، اے مسلم دی حدیث پڑھنا چاہنا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے الماہر بالقرآن مع الصبرۃ الکرام بررا، اے میری امت دے لوگ جڑا قرآن دا ماہر ہے، کیا مطلب؟ قرآن نو اچھی آواز نال پڑھدا ہے، قرآن نو قرت نال پڑھدا ہے، مزے لے لے کے پڑھدا ہے، سونی آواز نال پڑھدا ہے، قرآن نو اچھی آواز نال پڑھدا ہے۔ آقا فرماندے نے قیامت والے دن جڑے اللہ دے مقرب فرشتے نے جنہاں دیاں ڈیوٹیاں رب دے عرش دے قریب لگیاں نے، قرآن پڑھن والا، قرآن دیاں تلاوتاں کرنے والا، آقا فرماندے نے قیامت والے دن رب دے مقرب فرشتیاں دے نال ہی ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، اے قرآن پڑھیا کر، قرت نال پڑھیا کر، اچھی آواز نال پڑھیا کر، اٹھ دے بیٹھ دے چل دے پھر دے کاروبار کر دے، قرآن دیا تلاوتاں کریا کر، رب تیرے سینے نو ٹھار دے گا۔ اللہ اکبر کبیرہ، اے قرآن دیا تلاوتاں کریا کر، محبت تے پیار نال قرآن پڑھیا کر۔ اور آقا علیہ السلام فرماندے نے ایسا میرا امتی جڑا قرآن پڑھنا چاہتا ہے، بڑے پے دی وجہ تو اٹک اٹک کے پڑھدا ہے، زبان موٹی ہو گئی، الفاظ صحیح ادا نہیں ہو رہا ہے، قرآن پڑھنا چاہتا ہے، قرآن دیا تلاوتاں کرنا چاہتا ہے، اٹک اٹک کے پڑھدا ہے۔ آقا فرماندے نے وَهُوَ عَلَيْهِ شَانٌ لَهُ أَجْرَانِ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عام بندہ قرآن دا ایک حرف پڑھے گا اللہ 10 نیکیاں عطا کر دے گا، جے اج دا بابا پڑھے گا اللہ بھی نیکیاں عطا کر دے گا۔ بابے دی گل آئی تے سمجھ آئے؟ فرمایا جڑا اٹک اٹک کے پڑھے گا، محبت نال پڑھے گا، قرآن تے پڑھنا چاہتا ہے، قرآن دیاں تلاوتاں تے کرنا چاہتا ہے، اٹک اٹک کے پڑھدا ہے، آقا فرماندے نے انہوں ڈبل اجر ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، میرے ویرا قرآن پڑھیا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، تے جو حافظ قرآن ہے وہ تے پڑھدے ہونگے، مزے لے لے کے پڑھدے ہونگے، اچھی آواز نال قرآن دیاں تلاوتاں کر دے ہونگے۔ بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تكسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأسف والريحان فبأي آلاء ربكما تكذبان۔ قرآن پڑھیا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، اچھی آواز نال قرآن پڑھے گا رب دے مقرب فرشتیاں دے حقدار بن جائیں گا۔ تے کتے پڑھن والے پڑھدے نے، کاری پڑھدے نے، حافظ قرآن پڑھدے ہونگے۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ هدى للمتقین۔
يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل إليك من قبلك وبالآخرة هم يوقنون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. اے قرآن پڑھاں گے نا، قرآن دی تلاوت کراں گے تے مسلم اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأوا القرآن فإنه يهدي يوم القیامہ. اے قرآن پڑھیا کرو. دوسرے مسلم دے اندر دوسرے مقام تے آقا فرمانے نے لا تجعلوا بیوتکم مقابرہ، اپنے گھرانوں قبرستان نہ بناؤ. کیا مطلب؟ قبرستان قرآن نہیں پڑھیا جاندا، گھراں اندر قرآن پڑھیا کرو، گھراں دے اندر قرآن دی تلاوت کریا کرو. اور آقا فرمانے نے جس گھر اندر سورہ بقرہ پڑھی جائے شیاطین داخل ہو سکتے ہی نہیں. جس گھر اندر سورہ بقرہ پڑھی جائے. اور اسے واسطے جگاں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا کائنات دے لوگو الماہر بالقرآن مع السفرۃ الکرام بررا. قرآن دا ماہر، قرآن پڑھنے والا، قرت نال اچھی آواز نال پڑھنے والا مقرب فرشتیاں دے نال ہوئے گا. اللہ اکبر کبیرہ. اور دوسری حدیث دے اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے من کرا حرفا من کتاب اللہ، جڑا بندہ اللہ دے قرآن دا ایک حرف پڑھے گا اللہ 10 نیکیاں عطا کر دے گا. ایک حرف پڑھو گے، ایک حرف سنو گے، رب 10 نیکیاں عطا کر دے. ایسی عظیم کتاب ہے. دنیا دیاں بڑیاں بڑیاں کتاباں تے بڑے بڑے ڈائجسٹ دے مطالعہ کر لو، خدا دی قسم بندہ پڑھدا پڑھدا اک جائے گا، تھک جائے گا. قرآن ایک ایسی عظیم کتاب ہے، بندہ پڑھدا جائے، قرآن دیاں تلاوتاں کردا جائے، نہ بندہ اکدا ہے نہ بندہ تھکدا ہے. ایسی عظیم اور اسے واسطے اس مقام تے شیخ القرآن میں نو یاد آئے رحمت اللہ علیہ پڑھیا کر دینے. اور ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیا ہوندیاں نے دور جو سے آیاں نے دل دیا. اور جنت دیا حورا تینوں ویکھ کے کھل دیا. مولا نے قسمت تیری اچھی بنائیا. چٹھی آسمانو احمد سرور نو آئیا. او کوئی نہیں جوارو بندا جند نمانی دا. لگیے پیاس کوٹ ملدا نہیں پانی دا. سامنے ایک حوض نظری آیا حقانی دا. پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا. چٹھی آسمانو احمد سرور نو آئیا. او کھول کے کن سن لے میری پینانی. پڑھ لے قرآن جہ کر مرتبہ تلے نانی. کھول کے کن سن لے میری پینانی. پڑھ لے قرآن جے کر مرتبہ تلے نانی. اس جہان اتے صدا نہیں رہنانی. آج کل موت شاید سر اتے آئیا. چٹھی آسمانو احمد سرور نو آئیا.
اے قرآن پڑھیا کر قرآن دیاں تلاوتاں کریا کر قرآن پڑھے گا اللہ معاشرے دے اندر سوسائٹی دے اندر تیرے پنڈ دے اندر تیرے شہر دے اندر تیری عزت نو چار چن لگا دے گا کیونکہ جگہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدعو بہی آخرین آقا فرماندے نے اے قرآن دی وجہ تو اللہ نے بڑے بڑے لوگانو عروج عطا کیتا ہے قرآن دی وجہ تو اللہ نے بڑے آنو عزتاں دے نال مالا مال فرمایا ہے اور جنہاں نے قرآن نو پسے پٹھا لیا ہے قرآن نو پلا دیتا ہے قرآن دیاں تلاوتاں نہیں کر دے اپنے کرام در قرآن نہیں پڑھ دے قرآن دیاں تلاوتاں نہیں کر دے قرآن نال یاریاں نہیں لاندے آقا فرماندے نے رب کائنات نے ایسے لوگانو ذلیل و خوار کر دیتا ہے اللہ اکبر کبیرہ میرے ویرا قرآن پڑھیا کر قرآن دیاں تلاوتاں کریا کر تے تاجی تے شیخ القرآن کدی کدی وجد اندر آکے کیا کر دے سن اور نال پیار دے کول بیٹان مینو آکھن پی کوثر میں پلان والا تے پچھ گئی ٹھنڈ پئی وچ سینے تے پچھ گئی ٹھنڈ پئی وچ سینے مل پیا قرآن سنان والا قرآن دی وجہ تو دیندہ ہے تے بھج گئی ٹھنڈ پئی وچ سینے مل پیا قرآن سنان والا جنیا آمینہ نے منیا مومنہ نے کائنات نو سخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نارا آیا تے بڑی پیاری غلط کر دینے کئی پجن پہ دولتاں شوکتاں دے کئیاں کرسیاں تے بین دا چا آیا حسین ریس نہیں تیرے مقدران دی حسین ریس نہیں تیرے مقدران دی تیری بھنڈ احمد مجتبی آیا تیری عظمت دے کیا کہنے تیرے ہی سے رب دا قرآن آیا یا محمد دا سچا فرمان آیا اہل حدیثو تانو اہل حدیث ہونا مبارک ہوئے تاڑے ہی سے یا رب دا قرآن ہے یا آمینہ دے لال دا سچا فرمان ہے باقی علماء بڑیاں بڑیاں باتاں سنان گے لیکن علماء اہل حدیث دی زبان اندروں جدو بھی نکلے گا رب دا قرآن نکلے گا محمد دا سونا فرمان ہی نکلے گا راضی جے کہ نہیں اس لئے سے اپنے علماء دی قدر کریا کرو محبت کریا کرو اپنے علماء نال تے تائیں آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد پالو پالو سارے جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام دا نام آئے درود پڑھیا کرو بڑے بڑے فتوے لگان دینے حضور سے درود نہیں پڑھ دے لیکن میں اکثر کیا کرنا اہل حدیث دنیا اندر پیدا اس وجہ تو اینے آمینہ دلال دی عظمت نو چار چن لگا دے درود پڑھیا کرو ثواب دی نیت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیغمبر دی ذات بھی اچھی بات بھی اچھی پیغمبر دا نام بھی بولو بولو ٹھلے پیغمبر دا سونے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا اندہ روزہ بڑا سونا بڑا سونا
او مکان بڑا سونا سونے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا اندہ روزہ بڑا سونا بڑا سونا بڑا سونا او مکان بڑا سونا اچھی ذات محمد پیارے دی سچی بات بھی آقا ہمارے دی سارے جگ وچ نبی دے غلامان دا سب جگ وچ نبی دے غلامان دا سارے جگ وچ اہل حدیثاں دا اعلان بڑا سونا زندہ زندہ قرآن دی عظمت نہیں اللہ عزت بھی دینا دیا دیکھو نا خدمتاں بھی ہو رہی ہیں قرآن دی عظمت ہی ہے ورنہ ساڑھے جیسے مجھان پٹھے پانے پھر دینے یہ اللہ نے جو عزت دیتی خدا دی قسم رب دے قرآن دی وجہ تو محمد عربی دی زبان دی وجہ سوڑی حدیث دی وجہ دعا کرو اللہ اس قرآن نال یاری لان والا بنا دے اللہ اندے تے عمل کرنے والا بنا دے اور اسے واسطے اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن میں رب نے آمینہ دلال سلام دے سینہ پاک تے نازل فرمایا ہے قرآن اتارن دا مقصد ہے میرے تیرے دل اندر اللہ دا ڈر پیدا ہو جائے دو حدیثہ تے میرا سلام آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحیح البخاری دے اندر فرمایا ہے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے دنیا کائنات دے لوگوں رب کائنات عرشہ والا رب کوئی بھی اینی چیز دھیان نال توجہ نال نہیں سن دے جنی توجہ دے نال جنی دھیان دے نال رب ذوالجلال اپنے حبیب دی زبان اندروں قرآن دی تلاوت سن دے نے سمجھ آئی کہ کائنات اگر اب ہاتھ چکواں لگ جاندہ پتہ جڑے سو گئے نے لے اجے شیخ دا بیان ہونا بلے بلے آج نہیں سون دے شیخ تھی 2-2.5 گھنٹے بیان کرنا ہے بھائی محمد اسحاق پٹی صاحب اللہ انہاں دیاں محنتاں محبتاں قبول فرمائے بھائی محمد محترم نواز پٹی صاحب اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں قبول فرمائے میرے شیخ بیٹھے نے تہاڈی جماعت دے بڑے عظیم ساڈی جماعت دے خطیب نے تہاڈے علاقے دی بہار نے اللہ علم و عمل اندر برکتاں فرمائے اللہ جتنے علماء اہل حدیث دنیا تو ٹر گئے اللہ قبرہ منور فرمائے جتنے حیات نے صحت والی ایمان والی عمل والی اللہ زندگی عطا فرمائے آقا فرمانے نے رب ذوالجلال انہی توجہ نال کوئی چیز نہیں سن دے جنی توجہ نال اللہ اپنے نبی پاک کو قرآن سن دے تے جے رب اینی شوق نال اپنے نبی کو قرآن سندا تے میرا تیرا حق نہیں بندا قرآن سننا بول دے نہیں تے اج جے ساری رات سنو گے تے کیڑی گل اور سونا ہی ہے نا آرام کرنا قبر اندر اللہ سکون دے دے اوہی بڑی کیوں جی بابا جی سنو گے تساں سننا تسی ویلے جے ہر پاسوں بہرحال اللہ پاک دا قرآن محبت تے تانا نوجوان جڑے مصروف نے اللہ دی رضا واسطے بیٹھے انہاں دا بھی پیار ہے اللہ ذوالجلال دا قرآن فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ پاک نے قرآن نازل کیتا ہے بڑی عظمت والی کتاب ہے بڑے مقام والی کتاب ہے اور حدیث پاک اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اور دوسری حدیث خیرکم من تعلم القرآن وعلمہ اے دنیا دے اندر قرآن پڑھن پڑھان والے قرآن سنن والے قرآن دی تعلیم نو عام کرنے والے آقا فرمان
فرماندے نے میری امت دے وچوں سب تو بہترین اے لوگ نے وہ کون نے کیڑے نے جڑے قرآن پڑھ دے نے قرآن نو حفظ کر دے نے قرآن نو یاد کر دے نے جلسے اندر قرآن نو سن دے نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم قرآن پڑھن والے قرآن پڑھان والے سب تو میری امت دے وچوں VIP لوگ نے اللہ لوگ نے اللہ اکبر کبیرہ تائیں میں کیا کرنا اللہ اکبر اور ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی دیکھو رحمت کی میں بے حساب آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امتی تمام امتاں تو بہترین اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو آپ معراج سے گئے نا معراج تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں میرے شیخ بیان کر دینے تے حضرت موسیٰ علیہ السلام رونا شروع ہو گئے جبریل کیوں رو رہے نے حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے میں نو رونا تے اس وجہ تو آیا ہے اللہ نوجوان آیا تے میرے بعد چو آیا ہے لیکن ان دی امت میری امت دے مقابلے اندر ہے بھی زیادہ ہے تے جنت اندر جانی بھی زیادہ ہے اسی خوش نہیں اس بات ہے جس طرح ترمذی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جنتی جنت اندر جان گے نا تے سارے جنتیاں دیاں 120 صفحہ ہون گیاں کنیاں 120 صفحہ کل انبیاء دے جتنے امتی جنت اندر جان گے کنیاں صفحہ 120 تے آقا فرماندے نے 120 صفحہ دے وچوں صرف 80 صفحہ میری امت دیاں ہون گیاں باقی 40 ساریاں صفحہ بقیہ انبیاء دیاں تے کنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امتی جنت اندر جان گے تے پھر سانو قرآن پڑھنا چاہیے تے صرف پڑھنا ہی نہیں چاہیے بلکہ پھر قرآن تے عمل بھی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی ذرا کھول ایکو میرے ویرا ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی دیکھو رحمت کی میں بے حساب آ گئی لوگو اللہ دا قرآن عظمت والا جیڑے مدنی نو ملیا اور رحمت والا قرآن دا مقابلہ کائنات دیاں کتاباں مل جان ہو سکتا تے ساری کائنات مل جائے آمینہ دے لال دا بھی مقابلہ ہو سکتا لوگو اللہ دا قرآن عظمت والا جیڑے مدنی نو ملیا اور رحمت والا لیلۃ القدر اترن لئی رات آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی دیکھو رحمت کی میں بے حساب آ گئی اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے چ اللہ دا قرآن ہے افائی اجمل حیات نے قرآن حفظ کیتا ہے نا اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے چے اللہ دا قرآن ہے حشر دا دن تے خلقت پریشان ہے بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی دیکھو رحمت کی میں بے حساب آ گئی اور بڑا پیارا مصرع لے تلاشی تیرے سامنے کائنات ہے بدلی زبور انجیل تورات ہے میرے مدنی دے قرآن دی کیا بات ہے میرے مدنی دے قرآن دی کیا بات ہے بن کے ختم نبوت دا باب آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی دیکھو رحمت کی میں بے حساب آ گئی بڑا پیارا جملہ اللہ اکبر کبیرہ آخری جد گڑی آوے ہر جان دی جاری لبتے تلاوت ہو قرآن دی اللہ ایسی موت چاہنے ہیں ادھروں ملک الموت آیا ہوئے ادھروں زبان اندر قرآن دی تلاوت جاری ہوئی آئے اس موت دے کیا کہنے دعا کرو اللہ ایسی موت نصیب فرما جڑے نہیں بول دے اللہ مدینے انہوں نے مار دے اور کی چاہیے دا مدینے موت آ جائے جس مدینے دی موت تے صحابہ رضوان اللہ اجمعین بھی مانگ دے
آخری جد جڑی آوے ہر جان دی جاری لبتے تلاوت ہو قرآن دی اے خو خواہش ربانی دے مر جانے دی ایو خواہش ہے سبنا دے مر جانے دی پیر ڈولے نہ جد پلس رات آ گئی ساڑی قسمت چرب دی کتاب آ گئی دیکھو رحمت کی میں بے حساب آ گئی قرآن دا مقابلہ نہیں۔ اور آخری حدیث آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جدو بندہ قیامت والے دن میدان محشر اندر اکٹھیاں کیتے جان گے بنی آدم جمع ہوئے گی اتنا سخت دن ہوئے گا اتنا سخت دن ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آسمان دا سورج ایک میل دی مسافت پہ آ جائے گا زمین تانبے دی بن جائے گی لوگ نفس و نفسی دے عالم اندر ہونگے عام بندہ تے عام رب دے جلیل القدر انبیاء بھی نفس و نفسی دے عالم اندر ہونگے ماں باپ اولاد تو چھپ دے ہونگے اولاد ماں باپ تو چھپ دی ہوئے گی اللہ کیوں چھپ رہنے ماں باپ اولاد تو چھپ رہنے حالانکہ او اولاد کہ اگر انہوں کانٹا چپ جائے ماپے تڑپ جاندے نے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن اتنا سخت ہوئے گا ہر ایک نو اپنی پئی ہوئے گی کیوں چھپ رہنے کہ پتر میرے کو نیکی نہ مانگ لے اولاد چھپ رہی ہے ماپے نیکی نہ مانگ لے اور لوگوں ستوں کی والو نیکی دی قدر کر لو قیامت والے دن ایک ایک نیکی دا مل پہ جانا ہے اینا سخت دن آقا فرماندے نے ایک بندہ ہوتے ہوئے گا جڑا دنیا اندر قرآن پڑھدا ہوئے گا جن دی یاری قرآن نال ہوئے گی قرآن دیا تلاوتہ کرنے والا حافظ انج سمجھ لو حافظ اجمل حیات صاحب حافظ اللہ میدان محشر جان گے بڑے بڑے قرائے کرام بڑے بڑے حافظ بڑے بڑے علماء ہونگے کہ ہر بندہ پریشان ہوئے گا ایک بڑی سونی شکل والا بڑی پیاری شکل والا آ جائے گا آکھے گا کیا تو میں نو جاننا حل تعریفونی میں نو جاننا ہے وہ کہے گا قال اللہ میں نہیں جاندہ تو کون ہے تے اے جڑا سونیاں شکلان والا تو نو پتہ ہے بلا کون ہے اے کون ہے سونیاں شکلان والا اے سونی شکل والا کی کہے گا انا صاحب کل قرآن دنیا اندر قرآن پڑھنے والے میں رب دا قرآن اللہ نے میں نے سونی شکل دیتی ان کبرائی نہ ڈگمگائی نہ پریشان نہ ہوئی انہی دیر تک میں تینوں اکیلا نہیں چھوڑنا جب تک میں رب کو لو تیرے واسے جنت دے داخلے نہ مانگ لوا اس واسطے بچے پڑھاؤ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے قرآن کہے گا انا صاحب کل قرآن میں قرآن جندے نال یاریاں لاندا رہیا جس قرآن نو پڑھ کے تے عمل کردا رہیا اونی دیر تک میں نہیں چھوڑاں گا جب تک جنت اندر نہ چلا جائے حضرات میری بات مک گئی مکمل ہو گئی اے قرآن پڑھیا کرو اپنے بچیاں نو قرآن پڑھایا کرو اپنیاں بچیاں نو قرآن پڑھایا کرو قرآن صرف پڑھانا ہی نہیں بلکہ عمل دی ترغیب بھی دلایا کرو اللہ اکبر کبیرہ آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکے اللہ دے گا جنت آپے دے پیچھے تو لگ جا حضور دا تابعدار پیغمبر دا فرما بردار تو بن جا رب جنت عطا فرما دے گا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکھے اللہ دے گا جنت آپے نہ کر تو ظلم دے پاپے ات بیٹھ صدا نہیں رہنا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا چھاڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں رامی دین سلامی تینوں رامی دین سلامی پالا سنت والا کہنا آم قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر چل خم کے بیت اللہ کرے معاف گناہ تیرے اللہ اللہ سارے مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے
آ چل خم کے بیت اللہ کرے معاف گناہ تیرے اللہ اوندی رحمت دا پھڑ پلا اوندی رحمت دا پھڑ پلا جے نال اس دے تو رہنا آمن ل قرآن دا کہنا جے تو جلت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکے اللہ دے وے گا جنت آپے انشاءاللہ میریاں تاڑیاں ملاقاتاں ہوندیاں رہن گیاں میرے شیخ موجود نے حضرات مبارک باد مستحق میرے پائی حافظ اجمل حیات صاحب کہ جنہیں مکمل قرآن پاک حفظ کیتا ہے یاد کیتا ہے اور اس خوشی دے موقع تے علماء اکرام دے تسا خطابات سماعت کر رہے ہو اللہ تعالی میں گنہگار دا بیان کرنا تسا عواب دا سماعت کرنا اللہ اپنے دربار اندر قبول فرمائے میرے دوستو اس بات دے اندر کوئی شک نہیں اس بات اندر کوئی شک نہیں قرآن دی تلاوت کرنے والا اللہ دنیا آخرت دی کامیابی عطا کردہ ہے جس کا اندر قرآن پڑھیا جائے شیاطین داخل نہیں ہونگے لڑائی جھگڑے نہیں ہونگے آج میرے تواڈے گھر اندر لڑائی جھگڑے کیوں ہیں میرے تیرے گھر اندر موسیقی تے چل دیئے لیکن رب دا قرآن نہیں پڑھیا جاندا خدا را اپنے گھر اندر قرآن پڑھو خود پڑھو بچیاں نو پڑھاؤ اور اگلی بات جو قرآن پڑھ دے سورہ واقعہ پڑھ دے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا خاص طور تے جو بچی جو میری بہن جو میری ماں قرآن دی تلاوت کرے گی اللہ رزق دی بھی کمی نہیں آن دے گا اسے واسطے قرآن نال یاری لاؤ اللہ دنیا اندر بھی عزت دے گا آخرت اندر بھی عزت دے گا زیادہ تو زیادہ قرآن پڑھو ماہ رمضان دی آمد کثرت نال قرآن پڑھو صرف رمضان اندر ہی نہیں بلکہ غیر رمضان اندر بھی قرآن پڑھ دے رہا کرو ترجمے نال پڑھو تفسیر نال پڑھو قرآن دی تلاوت کرو انشاءاللہ اللہ دنیا اندر بھی عزت دے گا قیامت والے دن بھی اللہ جنت دے داخلے عطا کرے گا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ جڑے بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن میرے فاضل بھائی جناب حضرت مولانا عبد الرؤف ربانی صاحب حافظ اللہ تعالی